سے جدا رکھتے ہیں اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں تو میں ولول میں گزارش کرنی پہندی ہر کوئی اپنی مختصر حاضری کرندا ویسی علامہ صاحب دا خطاب ہو سی ولڈو مفتیان انہاں دا بھی خطاب تھی سی تے اس ناراض بھی کوئی نہ تھی اپن زری زری گال تے ناراض تھی ویندے سی تے اللہ کرم فرمائے سی تے میں ہن نعت رسول مقبول واسطے دعوت پیش کرے سا حافظ محمد ساجد صاحب نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری جشن آمد رسول يا رسول الله وسلام عليك يا حبيب الله نورا درد نظر دار
درد نہیں زخماں تو پٹیاں کھول سٹا چھوڑا حال فقیر والا کول سٹا میرے ہاتھ ارشد کائنات ہوئے تیرے نقش قدم تو گول سٹا جڑا اے دل دا خزینہ دیکھاں کرم تیرے دا کرینا دیکھاں آقا نظر جو آوے خواب تیرے اکھی جو کھولا مدینہ دیکھا لایا سبھی پلند سونا نبی محمد لایا سبھی پلند سونا نبی محمد الف تمی سر تے تاج صدق ونیا میم کو جڑا ہر دی پل دالاج پہلے پل میٹھے مدنی سید جدا عرشی فرشی دل وچ واہ منا رکھ باہو سانی محمد پل سیالا جی لا جا سبھی پلندے سونا نبی محمد سردار دو جہاں دا دشمن پلند سونا نبی محمد بھاوے تر تر کر بے وس جوہاں تاہوں سر سر سے آپ ہدیاں در در گئیاں تر تر تھئیے تیر ناد سہدیاں سائیاں بھاوے چوکھٹ تے میری جند نکلے یا رسول اللہ بس نازش ہو چاندیاں ماشاءاللہ جزاک اللہ حافظ محمد ساجد صاحب بڑی پیاری انداز دے نال اپنی حاضری پیش کرندے ہن